ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تحلیلات اس اللہ رب رحمان واسطے خاص ہے جڑا ساری کائنات دا خالق، مالک، رازق، مشکل کشا تے حاجت روا ہے۔ اس تو بعد درود و سلام ہون سرور کونین، مجسمہ اخلاق، امیر الانبیاء، خطیب الانبیاء، امام الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ سب تو پہلے ساتھیو اسی اپنے رب دا شکر ادا کردے ہیں کہ جس نے سانو رمضان المبارک عطا کیتا، کیونکہ وہ مہینہ ہے جس مہینے واسطے محدثین، سلف صالحین، بڑے بڑے بزرگ لوگ اللہ والے اس مہینے واسطے 6 مہینے اللہ پاک دے کولوں دعاواں کردے رہندے سن کہ یا اللہ سانو رمضان دا مہینہ عطا فرماویں۔ تے جدوں اے مہینہ انہاں دی زندگی دے اندر آ جاندا تے اے لوگ اس مہینے دے اندر رمضان دے روزے رکھ دے، رات نو قیام کر دے، اللہ دی عبادت کر دے، نفل نوافل پڑھ دے، صدقہ خیرات کر دے، تے جدوں اے مہینہ چلیا جاندا، گزر جاندا تے اے لوگ پھر اگلے 6 مہینے اپنے رب دے کولوں اے دعا کر دے کہ یا اللہ جڑیاں اسی اس مہینے دے اندر تیریاں عبادتاں کیتیاں نے، روزے رکھے نے، نمازاں پڑھیاں نے، نفل پڑھے نے، صدقہ خیرات کیتا ہے، یا اللہ انہوں اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ یہ طریقہ انہاں لوگاں دا ہے جنہاں دیاں صفتاں اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر بیان فرمائیاں نے۔ اللہ پاک فرماندے نے والسابقون السابقون، وہ لوگ ہویا کردے سن جڑے نیکی تو ایک دوسرے تو اگے سبقت لے جایا کردے سن کہ انہیں ایک نفل پڑھے ہے تو میں 2 پڑھاں گا، اس بندے نے اللہ دے رستے دے اندر 10 روپے خرچ کیتے نے تو میں 100 خرچ کراں گا۔ یہ ایسے لوگ ہویا کردے سن جنہاں تے ایک دوسرے تے نیکی دے اندر سبقت لے جایا کردے سن۔ یہ انہاں لوگاں دیاں گلاں نے جنہ دے بارے نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ میرے لوگ نے، صحابہ کرام نے، جنہ دے بارے اللہ پاک فرماندے نے کہ میں انہاں اپنے صحابہ کرام دی مغفرت فرما چھڈی انہاں لوگاں دی۔ تے بات رمضان دی کرن لگیا سی، نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ اسی نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہے تے نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول 2 لوگ آئے، 2 آدمی آئے تے انہاں دوواں لوگاں نے آدمیاں نے آ کے اکٹھے اسلام قبول کر لیا۔ انہاں دوواں نے کٹھیاں کلمہ پڑھے، نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مسلمان ہو جاندے نے، کلمہ پڑھ دے نے۔ صحابی بیان کردہ ہے انہاں دوواں صحابہ کرام نے مسلمان ہون والے بندیاں نے ہن اسلام قبول کر لیا تے اپنے گھراں دے اندر جا کے اللہ دیاں عبادتاں کردے نے، اپنے زندگی دے دن بسر کردے نے۔ ایسا ہویا کہ ایک انہاں دے وچوں جڑا بندہ اسلام قبول کیتا ہے کافراں دے نال لڑدیاں شہید ہو جاندا ہے، کافراں دے نال لڑدیاں شہید ہو جاندا ہے تے دوسرا بندہ جن نے کٹھیاں اسلام قبول کیتا سی وہ اس بندے دے نالوں 1 سال بعد اپنی طبی موت مردا ہے۔ پہلا بندہ شہادت دے رتبے تے فیض ہو گیا، کافراں دے نال لڑدیاں شہید ہو گیا، لیکن جڑا دوسرا بندہ ہے اسلام کٹھیاں نے قبول کیتا ہے لیکن 1 سال بعد یہ صحابی اپنی طبی موت مر جاندا ہے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میں خواب دے اندر ویکھیا، مینوں
خواب آیا کہ اس خواب دے اندر میں ویکھیا کہ جڑا بندہ 1 سال بعد چو فوت ہویا سی وہ جنت دے اندر پہلے داخل ہو جاتا ہے تے جڑا بندہ شہید ہویا وہ بعد چو داخل ہو۔ میں بڑا تعجب کیتا، کیونکہ شہادت دا رتبہ ایسا رتبہ ہے کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے شہید ہون والے بندے دا خون دا قطرہ زمین تے بعد چو گردا ہے، اللہ پاک اس بندے دے زندگی دے گناہ پہلے ہی معاف کر چھڈدا ہے۔ مینوں تعجب اس واسطے ہویا کہ وہ بندہ تے شہید ہویا سی لیکن یہ بندہ زندہ رہا 1 سال بعد لیکن اپنی طبی موت مریا تے جنت دے اندر پہلے داخل ہو گیا۔ میں نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول جانا ہے تے جا کے اپنا خواب سنانا ہے کہ اللہ دے رسول وہ جڑے 2 بندے اسلام قبول کیتا سی جنہاں نے مینوں اس طرح خواب آیا ہے وہ بندہ پہلے جنت دے اندر داخل ہو گیا ہے۔ نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے وہ میرے صحابی یہ اتے تعجب کرن دی کیڑی بات، یہ اتے تعجب کرن دی کیڑی بات ہے جڑا بندہ 1 سال بعد چو فوت ہویا ہے کیا وہ دی زندگی دے اندر رمضان نہیں سی آیا؟ کیا اس بندے دی زندگی دے اندر رمضان نہیں سی آیا؟ کہندا اللہ دے رسول وہ دی زندگی چ رمضان آیا سی۔ نبی کریم ارشاد فرماندے نے کیا انہیں رمضان دے روزے نہیں سی رکھے؟ کہندا اللہ دے رسول اس نے رمضان دے روزے بھی رکھے سی۔ تے نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے پھر وہ جنت دے اندر شہید نالوں پہلے داخل ہو گیا۔ اس بات تے کوئی تعجب دی بات نہیں۔ پتہ چلیا ساتھیو اگر بندے نو اللہ رمضان عطا کر دیندا ہے تے بندہ اس رمضان دی قدر کردا ہے، رمضان دے روزے رکھدا ہے، نماز پڑھدا ہے، تراویح پڑھدا ہے تے اللہ پاک اس بندے نالوں شہید نالوں بھی زیادہ رتبہ عطا کر چھڈدا ہے، شہید نالوں بھی زیادہ رتبہ عطا کردے نے۔ اس کر کے نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام نو جدو رمضان آندا تے رمضان دی خوشخبری سناندیا ہویا فرمایا کردے سن اے میرے صحابیو آتاکم رمضان کہ اللہ پاک نے تانوں رمضان عطا کیتا، آتاکم رمضان اللہ پاک نے تانوں رمضان عطا کیتا ہے، شہر مبارکن اللہ دے نبی فرماندے نے یہ بڑا مہینہ بابرکت، یہ مہینہ بڑا بابرکت ہے۔ نبی کریم ارشاد فرماندے نے فرض اللہ عز و جل علیکم صیامہ تے اللہ پاک نے توڑے اتے اس مہینے دے روزے فرض کر چھڑے، یہ نفلی روزے نہیں کہ جدا دل کرے رکھ لوے جدا دل کرے نہ رکھے، بلکہ نبی کریم کی فرما رہے ہیں ان اللہ عز و جل علیکم صیامہ اللہ پاک نے اس مہینے دے روزے توڑے اتے فرض کر چھڑے نے تفتح فیہ ابواب الجنہ۔ نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک جدو اے مہینے دا چند نظر آندا جنت دے سارے دروازے ہی کھول چھڑ دے، جنت دے دروازیاں نو کھول چھڑ دے نے تے نبی کریم ارشاد فرماندے نے پھر اللہ پاک جہنم دے دروازیاں نو بند کر چھڑ دے، جنت دے دروازے کھل گئے نے جہنم دے بند ہو گئے نے تے نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اللہ پاک اس مہینے دے اندر جڑے شرع کش شیطان نے جن نے اللہ پاک انہاں جنہاں نو جکڑ دیندے کہ میرے بندیاں نو تنگ نہیں کرنا، میرے بندیاں نو عبادت دے اندر تنگ نہیں کرنا۔ نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک نے اس مہینے دے اندر ایک رات ایسی بنا چھڈی ہے جڑی رات 1000 مہینیاں نالوں بھی زیادہ افضل ہے۔ وہ کیڑی رات ہے؟ لیلۃ القدر دی رات ہے۔ نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جڑا بندہ اس رمضان تو اس رات تو محروم ہو گیا، نیکیاں حاصل کرن دے وچ جڑا بندہ محروم ہو گیا، نہ اس بندے نے رمضان دے روزے رکھے نے نہ لیلۃ القدر نو اٹھ کے اپنے رب نو منایا ہے، نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ایک پکا بندہ محروم ہو گیا، اس چیز تو محروم ہو گیا، یہ بندہ جنت تو محروم ہو گیا، کیونکہ یہ مہینہ وہ مہینہ ہے جہدے وچ اللہ پاک اپنے بندیاں تے راضی ہو جاندے،
بندہ تھوڑی جی کوشش کرتا ہے اللہ پاک اپنے بندیاں تے راضی ہو جاندے نے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے رمضان دی ہر شام ان اللہ تبارک و تعالی فی کل فطر اتاکاہ، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے رمضان دی افطاری دے ٹائم اللہ پاک اپنے کئی بندیاں نو جہنم تو آزاد کر چھڈے۔ بندیاں نے روزہ رکھیا ہن افطاری کرن لگے نے، منہ دے اندر کھجور پائیے، پانی پایا تے اللہ پاک نے اس بندے نو خوشی عطا کیتی ہے، اتو اللہ پاک آواز دیندے نے اے میرے بندیاں میں تیرے اتے جہنم دی اگ حرام کر کے رکھ چھڈی۔ اے او دن نے او راتاں نے جنہ دی قدر کرنی چاہیے۔ اے رمضان نو اللہ پاک نے مقام کیوں عطا کیتا؟ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ پاک نے اس رمضان نو مقام اس واسطے عطا کیتا ہے کہ اللہ پاک نے جڑا اپنا کلام اپنا قرآن نازل کیتا اور رمضان دے اندر نازل کیتا۔ انا انزلناہ فی لیلۃ القدر، اللہ پاک نے اپنے قرآن نو لیلۃ القدر دے اندر اس رمضان دے اندر نازل فرمایا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اللہ پاک اس رمضان دے اندر افطاری دے ٹائم اپنے بندیاں نو جہنم تو آزاد بھی کر چھڑدا ہے تے رمضان دے اندر اللہ پاک نے ایسیاں گھڑیاں بنائیاں نے کہ بندہ جدوں بھی ہاتھ چک کے اپنے رب دے کولوں منگدا اللہ پاک عطا کر چھڑدے۔ تیرے ہاتھ اٹھن گے تے اللہ پاک انہاں نو خالی نہیں موڑے گا، انہاں نو خالی نہیں موڑنا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک جڑے بندیاں نو جہنم تو آزاد کر دیندا وہ بندہ کامیاب ہو جاتا، وہ بندہ کامیاب ہو جاندہ ہے۔ اللہ پاک اپنے قرآن مجید دے اندر ارشاد فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ پاک فرماندے نے کہ جننے بھی اسی لوگ پیدا کیتے نے، جننے بھی جنہ تے انساناں دے اندر اسی روح نو پا چھڈیا، انہاں نے موت دا ذائقہ ضرور چکھنا ہے، انہاں تے موت ضرور آنی ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، تے اللہ پاک قیامت والے دن توڑے اعمال دا تونوں بدلہ عطا کرن گے، توڑے اعمال دا بدلہ عطا کرن گے۔ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز، اللہ پاک فرماندے نے تے اس دن جڑا بندہ جہنم تو بچا لیا گیا وہ بندہ کامیاب ہو گیا، تے جڑا بندہ جہنم دے اندر سٹ دتا گیا وہ ناکام ہو گیا۔ تے وہ بات ہے جڑی نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ افطاری دے ٹائم اللہ پاک کئی اپنے بندیاں نو جہنم تو آزاد کر چھڈے، یہ بندے کامیاب ہو گئے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اس مہینے دے اندر اللہ پاک نے وہ رات نو پیدا فرمایا ہے جڑی رات 1000 مہینیاں تو افضل ہے، وہ رات جدے اندر اللہ پاک اپنے بندیاں دی مغفرت فرماندے نے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اس رات دے اندر بندہ اپنے رب دے کولوں جو مانگدا ہے وہ عطا کر دیتا جاندا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی یہ بات سن کے نبی دی بیوی حضرت عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے اللہ دے رسول تسی یہ بات ارشاد فرمائیے کہ اللہ پاک اس رات دے اندر اپنے بندیاں دیاں دعاواں نو سن دے نے، قبول کر لیندے نے۔ اے اللہ دے رسول میں توڑے تو پوچھن لگی ہیں اگر توڑی اس بیوی نو عائشہ نو اللہ پاک اے رات عطا کر دے تے اے اللہ دے رسول میں اپنے رب دے کولوں کی منگا، میں اپنے رب دے کولوں کیڑی چیز منگا؟
تسی دس دیو کہ میں اپنے رب دے کولوں کی منگا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ ارشاد فرمایا، اے عائشہ اللہ پاک نے تینوں اولاد نہیں دیتی، اپنے رب تو اولاد مانگ لیں۔ اے عائشہ اللہ پاک نے تیرے گھر دے اندر تنگی ہے، بھوک ہے، کھان واسطے کوئی چیز نہیں، اپنے رب دے کولوں ڈیپو دا مطالبہ کر لویں۔ نہیں، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، عائشہ اگر تینوں یہ رات مل جاوے تے اپنے رب دے کولوں یہ دعا کری، اللہم انکا عفو تحب العفو فاعف عنی، اے اللہ تو معاف کرن والا ہے تے تو معافی نو پسند کردا، مینوں بھی معاف کر۔ ایسا یہ دعا کریا کری اپنے رب تو۔ تے ساتھیو اس رات دے اندر نہیں بلکہ اللہ پاک ہر رمضان دے اندر، چاہے وہ دن ہے چاہے رات ہے، بندہ بھکھا پیاسا اپنے رب دے سامنے کھلوتا ہے، اس بندے نو ٹائم مل جاتا ہے، اکیلیاں تنہائی دے اندر پانی پی سکتا ہے، کھانا کھا سکتا ہے، لیکن اپنے رب دے ڈر دی وجہ تو نہیں کھاندا، تے وہ رحمان پھر عرشاں تے بیٹھ کے بات کردا ہے کہ ہن میں اپنے بندے دے ہتھاں نو خالی موڑا، مینوں بھی شرم آندی، میں اپنے بندے دے ہن ہتھاں نو خالی موڑ دیواں، مینوں رحمان نو بھی شرم آندی۔ یہ بندہ بھی تے میری شرم کردا پیا نا، اس نو تنہائی مل گئی ہے، اس دے کولے کھان واسطے چیزاں موجود نے، پین واسطے پانی موجود ہے، لیکن اپنے رب دی شرم کردا نہیں کھاندا نہیں پیندا۔ اللہ پاک فرماندے نے ہن اس بندے نو میں معاف نہ کراں تے مینوں بھی شرم آندی، میں بھی اس بندے نو معاف کر چھڈیا۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس رمضان دی فضیلت بیان کردیا ہویا فرماندے نے، نبی کریم حج تے گئے نے، نبی کریم نے اپنی زندگی دے اندر ایک حج تے 4 عمرے کیتے ہیں، ایک حج تے 4 عمرے کیتے نے۔ جدو نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج کرن واسطے گئے نے، نبی کریم دے کافی صحابہ کرام بلکہ اکثر تعداد حج کرن واسطے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جاندی ہے، لیکن نبی دی ایک صحابیہ ام سنان رضی اللہ تعالی عنہا نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال حج کرن واسطے نہیں جاندی۔ نبی کریم جدو حج کر کے واپس آ جاندے نے تے نبی دی صحابیہ نبی کریم دے کولے آ کے رونا شروع کر دیندی ہے، کہندی اللہ دے رسول میں تواڈے نال حج تے نہیں جا سکی۔ نبی کریم وجہ پوچھتے ہیں، ایک کہندی اللہ دے رسول میرے کولے سواری نہیں سی۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اے میری صحابیہ فَإِذَا جَاءَ رَمَضَانُ فَاعْتَمِرِي، جدوں رمضان آوے تے تو رمضان دے اندر بیت اللہ دا عمرہ کر لویں، اللہ پاک تینوں رمضان دے وچ عمرہ کیتیا ہویا حج دا ثواب عطا کر دے۔ یہ بھی رمضان دی فضیلت ہے کہ تسی عمرہ ادا کرو گے رمضان دے اندر تے اللہ پاک تانوں حج دا ثواب عطا کر دے۔ دوسری روایت دے اندر نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اے میرے صحابیہ رو نہ غم نہ کر، بلکہ جدوں رمضان آوے رمضان دے اندر تو عمرہ کرنا بھی، رمضان دے وچ عمرہ کرنا ایویں ہی ہے جویں تو میں محمد دے نال حج عطا کر صلی اللہ علیہ وسلم، کہ رمضان دے وچ عمرہ اتنی فضیلت والا ہے جس طرح نبی کریم دے نال بندے نے حج عطا کر۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اتنا بابرکت مہینہ ہے، اس مہینے دے وچ تسی کی کرنا ہے، اس مہینے دے وچ تسی کی کرنا ہے؟ پہلا کام جس کام دے کرن دا حکم اللہ رب العزت نے خود دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، کتب علیکم الصیام، اللہ پاک فرماندے نے اے لوگو جو ایمان لے کے آئے ہو، توڑے کولے رمضان آ جاوے تے رمضان دے تسی روزے رکھنے، تسی رمضان دے روزے رکھنے نے، کما کتب علی الذین من قبلکم، اللہ پاک فرماندے نے اے جڑی تسی چٹی سمجھ دیو، اپنے اتے توان سمجھ دیو، بوجھ سمجھ دیو کہ ساڑھے کولے مہینہ آ گیا اے دے اندر اسی بھوکے پیاسے رہنا ہے، اللہ پاک فرماندے نے میں توڑے تے نہیں پائی،
توڑے دے فرض نہیں کیتے کما کتبا علی الذین من قبلکم اللہ پاک فرماندے نے جنیاں بھی اسی پہلے امتاں بھیجیاں نے ساریاں تے رمضان فرض کر چھڈے یہ توڑے دے بوجھ نہیں پایا میں اللہ جی یہ کام کیوں کیتا ہے اللہ پاک فرماندے نے لعلہم یتقون لعلہم یتقون تاکہ تسی لوگ پرہیزگار بن جاؤ متقی بن جاؤ اللہ پاک تو ڈرن والے بن جاؤ جدو بندہ اللہ پاک دے کولوں ڈرن لگ جاندا ہے نا نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے بندہ کلا تنہائی دے اندر بیٹھا ہے اس بندے دی اکھاں دے وچوں اللہ پاک دے ڈر دی وجہ تو ایک آنسو دا قطرہ نکل جاندا ہے اللہ پاک فرماندے نے میں تیرے اس آنسو دے قطرے دے نال جہنم دی اگ نو ٹھنڈیاں کر کے رکھ دے اللہ پاک فرماندے نے میں رمضان دے روزے توڑے دے تاں فرض کیتے نے لعلہم یتقون تاکہ تسی اس اپنے رب تو رحمان تو ڈرن والے بن جاؤ جدو بندہ اپنے رب تو ڈرن والا بن جاندا پھر گناہ نہیں کردا پھر بندہ گناہ نہیں کردا اللہ پاک دے کولوں جدو بندہ ڈر جاندا ہے رحمان دے سامنے کھڑے ہون تو ڈر جاندا ہے تے پھر بندہ گناہ نہیں کردا بلکہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا تے اللہ پاک فرماندے نے والی من خاف مقام ربہ جنتان جڑا بندہ اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا جڑا بندہ اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈر گیا اللہ پاک فرماندے نے جنتان میں اس بندے نو ایک نہیں بلکہ 2 جنتاں عطا کر دوں جڑا بندہ اپنے رب تو ڈردا ہے اس بندے نو اللہ پاک نے ایک جنت نہیں بلکہ 2 جنتاں عطا کرنیاں نے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کلو عمل ابن آدم دا بیٹا یعنی کہ آدم علیہ السلام دی اولاد جیڑا بھی کوئی نیک عمل کر دیئے جیڑا بھی کوئی نیک عمل کر دیئے اس دا ثواب اللہ پاک نے اپنے فرشتیاں نو دسیا ہے کہ میرا بندہ نماز پڑھدا ہے اس میرے بندے دے اتنیاں نیکیاں درج کر دیو جڑا کوئی ہور کام کردا ہے اے عمل درج کر دیا جے لیکن نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جدو بندہ اللہ دی رضا دی خاطر اللہ دے ڈر دی وجہ تو رمضان دا روزہ رکھدا ہے تے ہن فرشتے اپنے رب دے کولوں پوچھ دے نے اپنے رب دے کولوں پوچھ دے نے کہ یا اللہ تیرے بندے نے رمضان دا روزہ رکھیا ہے ساریاں چیزاں دا تو مینوں اجر دس چھڈیا ہے کہ کتنیاں نیکیاں لکھنیاں نے یا اللہ روزے دا اجر تو سانو نہیں دسیا لہٰذا اسی تیرے بندے دے عمل دے مطابق نیکیاں درج کرنیاں نے اے اللہ اس روزے دیاں کتنیاں نیکیاں لکھیے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک فرماندے نے الا الصوم فانه لی وانا اجزی به اے میرے فرشتیو اس میرے بندے نے روزہ رکھیا تے میری خاطر رکھیا اس میرے بندے نے روزہ رکھیا تے میری رضا دی خاطر رکھیا لہٰذا ہن میں اپنے بندے نو اجر بھی خود ہی عطا کراں اس بندے نو میں اجر بھی آپ ہی عطا کراں گا نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک نے روزے دار واسطے 2 خوشیاں رکھیاں کہ اس میں اپنے بندے نو 2 خوشیاں عطا کرنیاں نے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ پہلی خوشی اللہ پاک اس روزے دار نو اس ٹائم عطا کردے نے جدوں اے بندہ روزہ افطار کرے جنہاں نے روزے رکھے ہون گے انہاں بندیاں دے تجربے دے اندر یہ بات ہوئے گی کہ جدوں بندہ روزہ کھولدا ہے اس بندے نو عجیب خوشی محسوس ہوتی ہے صبح تو لے کے بندہ بھکھا پیاسا ہے ہن جدوں اذان ہوندی ہے یہ بندہ خوشی دے نال پانی پیندا ہے کھجوراں کھاندا ہے تے اس بندے نو عجیب ہی خوشی عطا ہوندی ہے اس خوشی دا تذکرہ اللہ پاک فرماندے نے کہ میں اپنے بندے واسطے 2 خوشیاں رکھیاں
ایک خوشی میں اپنے بندے نو ادوں عطا کردا ہے جدوں میرا بندہ روزہ افطار کردا ہے، تے دوسری خوشی نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ میں اپنے بندے نو ادوں عطا کراں گا جدوں بندہ میرے سامنے کھڑا ہوئے۔ قیامت والے دن یہ بندہ میرے سامنے آئے گا تے میں اس بندے نو خوشی کی عطا کراں گا، اس بندے دے سارے گناہ معاف کر کے نو جنت دا داخلہ نصیب کر دے۔ یہ بندہ ہن خوش ہو جائے تے ساتھیو یہ خوشی سب نالوں بڑی خوشی ہویا، یہ خوشی سب نالوں بڑی خوشی ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک نے جنت دے 8 دروازے بنائے، جنت دے 8 دروازے بنائے نے، انہاں 8 دروازیاں دے اللہ پاک نے مختلف نام رکھے۔ کسے دروازے دا نام اللہ پاک نے باب الصلاۃ رکھے ہے۔ اس دروازے دے اندر وہ بندے داخل ہون گے جڑے بہتے نمازاں پڑھتے ہیں، نفل نوافل پڑھتے ہیں۔ کسے دروازے دا نام اللہ پاک نے باب الصدقات رکھے ہے۔ اس دروازے دے اندر وہ لوگ داخل ہون گے جڑے لوگ زیادہ صدقہ خیرات کرتے ہیں۔ کسے دروازے دا نام اللہ پاک نے باب الجہاد رکھے ہے، جڑے لوگ اللہ پاک دے رستے دے اندر جہاد کرتے ہیں وہ بندے اس دروازے تھانی داخل ہون گے۔ تے جنت دے ایک دروازے دا نام نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اللہ پاک نے باب الریان رکھ چھڑیا ہے۔ یہ وہ دروازہ ہے جہدے دروازے دے وچوں نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا، اللہ پاک خود آواز لگان گے، اللہ پاک اپنے بندیاں نو سامنے کھڑیاں کر کے خود آواز لگان گے، این الصائمون، وہ دنیا تے رہ کے میری رضا واسطے روزے رکھن والے اج لوگ کتھے ہیں؟ جڑے دنیا تے رہ کے میرے واسطے روزے رکھ دے سن وہ کتھے نے؟ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فیقومان، جڑے دنیا تے رہ کے روزے رکھ دے سن وہ لوگ کھڑے ہو جان گے، وہ لوگ کھڑے ہو جان گے۔ کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے انہاں روزے داراں نو اللہ پاک جنت دے اس دروازے تھانی داخل کر کے تے جنت دے اس دروازے نو بند کر چھڈے کہ اس دروازے تھانی صرف جا سکتے ہیں تے روزے دار ہی جا سکتے ہیں۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں یہ حدیث بیان فرما رہے ہیں تے نبی دے سامنے نبی دا ایک صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے، تڑپ کے پوچھتے ہیں اے اللہ دے رسول کوئی ایسا خوش نصیب بندہ بھی ہے، ایسا خوش نصیب بندہ بھی ہے کہ جس بندے نو قیامت والے دن جنت دے 8 دروازیاں دے وچوں آواز آئے کہ اے میرے بندے اس دروازے تھانی داخل ہو۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ہاں ابو بکر مینوں اپنے رب تو امید ہے کہ او بندہ تو ہی ہے، او خوش نصیب بندہ تو ہے جس نو جنت دے 8 دروازیاں دے وچوں آواز آئے گی کہ اے ابو بکر جڑے دروازے وچوں تیرا دل کردا او دے وچوں ہی گزر جا۔ اے نبی دا او صحابی ہے جس نے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نہ سفر نو چھوڑیا ہے، نہ حضر نو چھوڑیا ہے، نہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مکے نو چھوڑیا ہے، نہ مدینے نو چھوڑیا ہے، نہ تنگی نو چھوڑیا ہے، نہ خوشی نو چھوڑیا ہے، بلکہ بات آ گئی تے میں عرض کر دیواں نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے چندے دی اپیل کیتی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سامنے بیٹھے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی سامنے بیٹھے نے۔ حضرت عمر فاروق فرماندے نے کہ آج میں اپنے دل دے اندر سوچیا کہ ابو بکر جدوں بھی نیکی دی واری آندی ہے میرے کولوں اگے بڑھ جاندا ہے، اج میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو نیکی دے وچ اگے بڑھن نہیں دیواں گا۔ میں جلدی دے نال اٹھیا اپنے گھر چلیا جانا ہے، اپنے گھر دا سارا سامان جا کے ایک جگہ تے اکٹھیاں کر دینا ہے تے اس سامان دیاں
دو حصے کر لینا ہے۔ ایک حصہ چک کے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آ کے قدماں دے اندر رکھ دینا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھتے ہیں اے عمر فاروق اپنے گھر والوں واسطے کی چھڈ کے آیا ہے؟ عمر فاروق فرماندے نے اللہ دے رسول ادھا سامان تہاڈی خدمت دے اندر پیش کر چھڈیا ہے تے ادھا سامان میں اپنے گھر والوں واسطے رکھ کے آیا ہے۔ تھوڑی دیر گزری ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دوسرا صحابی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی اپنے کندھیاں تے سامان دی گٹھڑی اٹھائیے تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدماں دے وچ آ کے رکھ دیندا ہے۔ نبی بھی او دے کولوں اوہی سوال پوچھدے نے اے ابو بکر صدیق اپنے گھر والوں واسطے کی رکھ کے آیا ہے؟ ابو بکر صدیق جواب دیندے نے اللہ دے رسول گھر والوں واسطے اللہ تے او دے رسول دی محبت چھوڑ کے آیا، سارا سامان ہی چک کے لے آیا ہے۔ بلکہ ایک روایت دے اندر ابو بکر صدیق دی بیوی بیان کرتی ہے کہ ابو بکر صدیق جڑی دیوار دے اندر ٹوئے کھڈے ہوندے نے او دے وچ ہاتھ ماری جا رہی ہے تے بیوی پوچھدی ہے ابو بکر صدیق کی ڈھونڈدے پئے ہو؟ ابو بکر کہندے نے کہ میں ایتھے ایک سوئی رکھی سی، میں او لبدا پیا، اگر او مل جاوے تے او بھی نبی کریم دے پیش کر دے، وہ بھی نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دی اندر پیش کر دیواں۔ یہی بات سی کہ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے اے ابو بکر صدیق مینوں اللہ پاک تو امید ہے کہ قیامت والے دن تینوں جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی کہ جیڑے دروازے چوں تیرا دل کردہ اسے دروازے تھانی داخل ہو۔ تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ دو چیزاں ایسیاں نے جڑیاں قیامت والے دن بندے واسطے سفارش کرن گی، اپنے رب دے کولوں سفارش کرن گیاں۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے پہلے نمبر تے قرآن اللہ پاک دے سامنے قیامت والے دن کھڑا ہو جائے گا، اللہ پاک اس نو زبان عطا کرن گے، ایک قرآن اپنے پڑھن والے واسطے اللہ پاک دے کولوں سفارش کرے گا کہ یا اللہ اس بندے نے میری وجہ تو رات نو اپنی نیند نو قربان کر چھڑیا۔ ساتھیو ہن اسی تراویاں پڑھتے ہیں تے سانو نیند آ رہی ہوندی کیونکہ روزہ کھولیا ہوندا ہے، سستی چڑھی ہوندی ہے، سانو نیند آ رہی ہوندی ہے، لیکن اسی اپنے رب دے ڈر دی وجہ تو صفاں دے اندر کھلو کے اللہ پاک دے قرآن نو سنتے ہیں۔ تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ایک قرآن کل قیامت والے دن اپنے رب نو کہے گا کہ یا اللہ اس بندے نے میری وجہ تو اپنی نیند نو قربان کر چھڈیا، لہذا یا اللہ اج اس بندے نو معاف کر دے، اج اس بندے نو معاف کر دے۔ تے دوسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ روزہ قیامت والے دن اپنے رب دے سامنے کھڑا ہوئے گا تے اپنے رب دے نال ہم کلام ہو کے کہے گا کہ یا اللہ اس بندے نو میں کھان پین تو روکیا، اس بندے نو میں شہوت دے کماں تو روکیا، یا اللہ اج میری سفارش قبول کر کے اس بندے نو معاف کر دو۔ تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک انہاں دوواں چیزاں دی سفارش نو قبول کر کے اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے، اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ تے دوسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جس بندے نے صدقے دل دے نال، دل دیاں گہرائیاں دے نال اللہ دے ڈر دی وجہ تو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھیا تے اس بندے دا خاتمہ اسے کلمے تے ہو جاتا ہے، بندے دا خاتمہ اسے کلمے تے ہو جاتا ہے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک اس بندے نو بھی اپنی جنت دا داخلہ نصیب کر دے۔
دوسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جڑے بندے نے اللہ دی رضا دی خاطر رمضان دا روزہ رکھیا ہے تے روزے دی حالت دے اندر ہی فوت ہو جاندا ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اس بندے نو بھی اللہ پاک اپنی جنت دا داخلہ نصیب کر دے۔ تے تیسرے نمبر تے نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جڑے بندے نے اللہ دی رضا دی خاطر کوئی صدقہ خیرات کیتا ہے، کوئی مال خرچ کیتا ہے تے مال خرچ کردیاں دوران ہی فوت ہو جاتا ہے، یا اس بندے نے نیت کیتی ہے آج میں 1000 روپیہ خرچ کرنا ہے، کل 2000 خرچ کرنا ہے، ایسے لمحات دے اندر اے بندہ فوت ہو جاتا ہے، نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ اللہ پاک اس بندے نو بھی اپنی جنت دا داخلہ نصیب کر دے۔ تے ساتھیو یہ وہ عمل نے جڑے چھوٹے چھوٹے نے جنہ دی وجہ تو اللہ پاک سانو جنت عطا کر سکتے۔ اے رمضان ساڈے کولے گنتی دے دن انگلاں تے گن کے گزر جان گے، اج 4 روزے ہو گئے، 4 روزے سانو چلے گئے نے چھڈ کے، ہن باقی پیچھے تھوڑے رمضان دے روزے رہ گئے نے، سانو چاہیے کہ انہاں دناں دی قدر کرنی چاہیے تاکہ اپنیاں پچھلیاں کیتیاں ہوئیاں گناہ تے خطاواں اپنے رب دے سامنے دعا کر کے روزے رکھ کے نفل نوافل پڑھ کے رمضان دے اندر قرآن سن کے اللہ پاک دے کولوں اپنے گناہاں نو بخشوا لئیے۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبی، جس بندے نے رمضان دے روزے ایمان دی حالت دے اندر ثواب لین دی نیت دے نال رکھے نے، غفر له ما تقدم من ذنبی، اللہ پاک اس بندے دے زندگی دے پہلے دے سارے گناہ ہی معاف کر چھڑے۔ تے اللہ پاک تو دعا ہے کہ اللہ پاک سانو اس رمضان دی قدر کرن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ان الحمدللہ